پنج دریاواں دی دھرتی پنجاب تے میرا سوہنا شہر لاہور تے لاہور دے علاقہ جناب میں وحدت روڈ تے ایس ٹائم موجود ہاں، جنہاں نوں میں لاہور دے وچ بلو ٹو ماسٹر کہنا واں۔ جنا بلو ٹو ماشاءاللہ ایتھے لگا ہے، شاید میں کتے ویکھیا ہوئے۔ جناب عمیر خالد صاحب، عمیر بھائی، مختصر وقت دے وچ تسی ساڈے دوستاں نوں ایہہ دسو، تسی لبڑ توں کی کھویا ہے تے کی پایا جناب؟ سر جی، لبڑ دے وچوں میں کھویا تے نہیں، فی الحال پایا ہی ہے۔ اور سب توں پہلے کہ میں ایہہ چیز دسنا چاہ رہیا اپنے دوستاں نوں کہ دیکھو، ایہہ کوئی کنزیومیبل آئٹم نہیں ہیگی۔ برڈ جیہڑا نا، برڈ ویچ کے اپنی ہمیشہ میں سولڈ آئٹم بنائی ہے۔ Let's سے گھر دی کوئی ضروریات دی چیز ہو گئی، اگر مینوں بائیک دی نیڈ ہیگی، میں بائیک دی ضرورت پوری کیتی ہے۔ Let's سے کوئی وی ایسی سولڈ آئٹم جیہڑی ہے نا، let's سے کوئی تسی بچیاں the face dues وغیرہ سبمٹ کروانے نیں گھر دے وچ، کوئی مطلب کہ میں UPS وی اگر لگوایا ہووے، میں گھر دے وچ مطلب کہ چھوٹی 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 جیہڑی ضروریات سی، اوہ کمپلیٹ کیتیاں نیں۔ لبڑ دے وچوں میں بہت کچھ پایا ہی ہے، کھویا نہیں ہیگا، جتھوں تک مینوں یاد رہندا ہے۔ ایہہ جیہڑی ایوری ہے، ماشاءاللہ دیکھ رہے ہو سر، 2017 یا 18 دے وچ غالباً میں بنوائی سی اور تن برڈ پاربلو اوپلائن دے سیل کر کے، اس دور دے وچ سیل کر کے میں بنوائی سی جی، ماشاءاللہ۔ جیہدی ورتھ اس ٹائم، مطلب کہ جنے نامور بریڈر سن نا، اوہ کوئی اپروکسیمیٹلی کوئی لکھ، 1.25 لکھ روپے the bird ویچدے پئے سن تے میں تن برڈ 50-50 ہزار روپے تے سر ویچ کے، 50-50 ہزار روپے تے تن برڈ ویچ کے تے میں ایہہ ایوری مطلب کہ عدیل صاحب کول بنوائی سی۔ ٹھیک ہے۔ اچھا، عمیر بھائی، تسی جیسا کہیا کہ تسی بائیک وی خریدی، گھر دیاں بے شمار ضرورتاں پوریاں کیتیاں۔ بے شمار ضرورتاں پوریاں کیتیاں۔ اس وقت جو لبڑ دی پوزیشن ہیگی ہے، کی کہو گے اوہدے اتے؟ سر، اس ٹائم جیہڑی سچویشن ہیگی ہے، دیکھیں، کچھ نہ کچھ آ رہا ہے، جا نہیں رہا۔ سب سے پہلے ایک پلس پوائنٹ دیکھا جائے نا، تو کچھ نہ کچھ آ رہا ہے۔ دوسری ایہہ چیز، پنجابی میں چلو میں گل کرنا، دوسری ایک ایہہ چیز ہیگی ہے کہ یار، اگر تہاڈی سوچ پازیٹو ہے نا، تے انشاءاللہ پازیٹو ہی ہوئے گا۔ اچھا سوچو گے، اچھا ہوئے گا۔ دوسری اک ہور گل ہیگی ہے کہ برڈ نوں جیہڑی اس ٹائم کرنٹ مارکیٹ سچویشن دے حساب نال میں جو چیز مطلب کہ کہنا پیا نا، ایہہ مطلب کہ برڈ نوں تسی نیک نیتی دے نال دانا پانی پرووائیڈ کرو، برکتاں پانا سر میرے رب دا کم ہے۔ بے شک ایسے ہی۔ بس میں تے ایہہ چیز سوچنا پیا، ایہہ ودھے، ایہہ گھٹے، سانوں ایہدے نال کوئی کنسرن نہیں ہیگا۔ ایہہ اک شوق ہیگا، اک بڑا اچھا بزنس ہیگا۔ دوسری جو چیز میں آبزرو کرنا واں، ایہہ دوسرا جیہڑا نا بری صحبت توں انسان نوں بچاندا ہے۔ جس طرح اج کل نشہ آور مطلب کہ مارکیٹ دے وچ لوک بڑے ہی بری صحبت دے وچ بیٹھ رہے نیں، بری صحبت دے وچ اڈاپٹ کردے پئے نیں، تے اس توں بہتر ہیگا تسی اپنا ایہہ شوق نوں اڈاپٹ کرو اور اپنی لائف نوں انٹرٹینمنٹ کرو، اپنی لائف دی مصروفیت کرو۔ تے میں کہاں گا کہ لبڑ توں اچھا کوئی شوق نہیں۔ میں ایتھے عمیر بھائی تہاڈی گل نوں ودھاواں گا، جیسا کہ عمیر بھائی نے کہیا کہ اس ٹائم جو ماحول چل رہیا ہے، سوشل میڈیا دا دور ہے، ہر کسے کول موبائل ہیگا تے بے شمار بریاں عادتاں تے بریاں حرکتاں توں انسان بچدا ہے برڈ دے وچ وڑ کے۔ تے لبڑ دی خوبصورتی ہیگی ہے کہ جناب چھوٹی جیہی جگہ دے اتے وی تسی bird the set up لا سکدے ہو۔ ایہدے واسطے تہانوں کوئی بہت وڈی جگہ نہیں چاہیدی ہیگی۔ بالکل، ایگزیکٹلی۔ بہت سارے تہانوں ایہدے پروٹوکولز نہیں ہیگے، بڑے مختصر جیہے ایہدے معاملات ہیگے نیں۔ جس طرح برڈ چھوٹا جیہا ہیگا لیکن انکم ایہدی زیادہ ہے۔ انکم زیادہ ہیگی ہے۔ تھوڑی جیہی جگہ توں سٹارٹ ہو جاندا ہے، تھوڑے جیہے پیسیاں نال شروع ہو جاندا ہے۔ ایہدے واسطے کوئی وڈی جگہ نہیں چاہیدی، وڈے پیسے نہیں چاہیدے، کوئی 2-3 سال انتظار نہیں چاہیدا ہیگا۔ میکسیمم جیہڑا نا 7-8 مہینے تک بریڈ آ جاندی۔ 7-8 مہینے the bird bread کر دیندا۔ 7-8 مہینے the bird bread کر جاندا۔ سر، ساڈے ویورز نوں اپنے، جس طرح میں پہلے ویڈیو دے شروع کہیا کہ بلو ٹو ماسٹر، بلو ٹو ماشاءاللہ بہت سارا لگا ہے۔ 2017 دے وچ برڈ پروڈیوس ہویا سی تے اودوں میں نامور بریڈر دا مطلب کہ مینوں اینی نا نالج نہیں ہیگا سی، اینی how ناؤ نہیں ہیگی سی کہ یار ایہہ بلو فکسڈی انٹو بلو فکسڈی لگی ہوئی سی تے اوہدے چ پاربلو کس طرح پروڈیوس ہو گیا، ہر چک پاربلو پروڈیوس ہو گیا۔ خیر، میں کئی بندیاں دے نال رابطہ کیتا کہ یار ایہہ کی چیز ہو رہی ہے، میرے واسطے وی اک چیز انجان سی۔ تے اس توں بعد خیر اک بھائی نیں بڑے، عمر نام ہے اوہناں دا، محمد عمر، گڑھی شاہو دے وچ رہندے نیں۔ میری سڈنلی اچانک اوہناں نال ملاقات ہوئی، فیر اوہناں نے مینوں اوہناں the game دے بارے دسیا۔ بلو ٹو دے بارے۔ بلو ٹو دے حوالے نال۔ اوہناں نے مینوں ایہہ چیز دے بارے موٹیویٹ کیتا کہ تاکہ تہاڈی جیہڑی ایہہ مشین ہے نا، ایہنوں ہن تسی کیش کرنا ہے، ٹھیک ہے؟ تہانوں کسے وی سینئر حضرات نے تہانوں اچھے طریقے نال گائیڈ نہیں کرنا، ٹھیک ہے؟ اوہ بھائی نیں، اوہناں دا میں شکریہ ادا کراں گا۔ اس دور دے وچ اوہناں نے مینوں گائیڈ کیتا، محمد عمر صاحب نے، اوہناں نے گائیڈ کیتا کہ یار بلو ٹو فردر کس طرح بنانے نیں، کس طرح گیم کرنی، کس طرح تسی پروان چڑھنا ہے، ٹھیک ہے؟ اور اک ورڈ اوہناں نے مینوں یاد ہیگا، اچھے تک کہیا سی کہ تسی ہن بس تجوری لے لوو۔ ٹھیک اے، تہاڈے کول ہن پیسیاں والی مشین آ گئی اے، تسی تجوری لے لوو۔ 2017-18 چ۔ 2017-18 چ۔ بہت اچھے۔ 17 دے وچ برڈ پروڈیوس ہو گیا سی۔ صحیح ہو گیا جناب۔ ساڈے پنجابی لبڑ چینل دے ویورز نوں کوئی پیغام دینا چاہو گے لبڑ دے حوالے نال یا ایگریکلچر دے حوالے نال؟ دیکھو جی، اک بہت اچھی اک ہابی اے جو میں 2017 دے وچوں میں کرنا پیا واں، اور بہت ہی اچھا اک، مطلب کہ اک شوق وی اے، بزنس we اے، اور انسان دی مصروفیت دا عمل وی اے۔ تے میں کہاں گا کہ لبڑ زندہ باد۔ لبڑ زندہ باد، لبڑ والے۔ لبڑ والے زندہ باد۔ اصلی لبڑ والے زندہ باد۔ اچھا عمیر بھائی، میرے بڑے اچھے، میرے بڑے پیارے دوست میاں احمد صاحب، ایم پی ایم ایوری والے، تے جناب اوہناں دے بارے سر کجھ دسو۔ ساڈے استاد محترم نیں، ساڈے مینٹور نیں، اوہناں دی سپورٹ، اوہناں دی کاوش، اوہناں دی رہنمائی دے نال میں ایتھوں تک پہنچیا واں۔ ماشاءاللہ۔ کیونکہ مینوں اچھے طریقے نال یاد اے کہ جدوں گرین اوپلائن دا دور سی نا، لکھ سوا لکھ روپے دا اودوں برڈ ہیگا سی، تے میں میاں صاحب نال رابطہ کیتا سی، میں کہیا میاں صاحب، مینوں اک برڈ چاہیدا گرین اوپلائن۔ خیر، گرین اوپلائن میں اوہناں کول برڈ لتا، اوہناں نے بڑا ہی میرے نال تعاون کیتا اوس دور دے وچ نا۔ یعنی کہ غالباً مینوں اچھے طریقے نال یاد اے، میرے کول ڈائری دے اتے نوٹڈ وی ہیگا، 24,000 روپے دا اوہناں نے برڈ دتا۔ جدوں لکھ سوا لکھ روپے the bird سی، 24,000 روپے دا، اوہ وی میل۔ اوس ٹائم میل دی ورتھ زیادہ ہوندی سی۔ میں قطع کلامی کر رہیا واں کیونکہ میرے کول رکیا نہیں جا رہیا۔ میاں احمد صاحب جناب، اکثر اسی سوشل میڈیا تے وی اکثر دوستاں کول سندے آں جی، میاں صاحب the bird جیہڑا اے اوہ یورپین لائن دا بڑا قیمتی برڈ اے تے بڑا مہنگا ہوندا اے۔ جناب دیکھ لو، میں پنجابی لبڑ چینل دے ویورز نوں دسنا چاہواں گا کہ میاں احمد صاحب کنا کو تعاون کردے نیں نیو فینسیئر دے نال۔ جیہڑا وی کوئی نیو فینسیئر آندا اے ایم پی ایم ایوری تے، اوہ کنا کو سپورٹ کردے نیں، ایہہ سن لو تسی۔ کنے the bird دتا جی؟ 24,000 روپے دا۔ 24,000 روپے دا، 2000 2018 چ۔ 2018 چ گرین اوپلائن 24,000 روپے دا۔ ٹھیک اے، برڈ ہے جی موجود ایس ٹائم؟ جی، برڈ ہے موجود۔ ماشاءاللہ۔ برڈ ہے موجود۔ سر جی، ایہہ جیہڑا برڈ بیٹھا اے نا، ایہہ گرین اوپلائن، ایہہ جیہڑا، ایہہ ڈی این اے ٹیسٹڈ میل ہیگا۔ ماشاءاللہ سر، سائز توں تاں فیمیل لگ رہی اے ماشاءاللہ۔ سر میاں صاحب، کیا بات اے۔ میاں صاحب، تہاڈے فینس دی وی کیا بات اے تے جناب تہاڈے برڈ دی وی کیا بات اے، ماشاءاللہ۔ میاں صاحب دے برڈ the almost جیہڑے کول میری اک لائن چل رہی اے نا، اوہ میاں صاحب دے ہی ایم پی ایم ایوری تے کنگ اسد خان دی لائن چلدی پئی اے اوور آل۔ ٹوٹل میرے کول البائنو وی جیہڑا نا فشری دے وچ پروڈیوس اے، پرسناٹا نہیں اے۔ اگر خان صاحب ایہہ ویڈیو ویکھ رہے نیں تے کنگ خان اسد صاحب، جناب اسی بہت جلد تہاڈے کول آ رہے آں، تہاڈی انشاءاللہ دعوت اسی قبول کیتی اے، میاں صاحب دے نال انشاءاللہ حاضر ہوواں گے اوتھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔